یاسر قصوری صاحب زندہ باد مسلک اہل حدیث زندہ باد شیخ محمد اکرم مدنی صاحب زندہ باد مسلک اہل حدیث زندہ باد عظمت صحابہ زندہ باد عظمت حرمین زندہ باد شان سید الثقلین عظمت حسنین کریمین زندہ باد شان رب العالمین زندہ نعرہ تکبیر یہ رات سین سوئی یہ رات آنا تو پھر تال تھے نا رے رات لاکے تھی اللہ دے پاک کلام چو قرآن دارو توبہ وکھرائے قرآن دارو توبہ وکھرائے قرآن دارو توبہ وکھرائے جیویں نبیاں چون نبیاں دے سلطان دارو توبہ وکھرائے سلطان دارو توبہ وکھرائے جبریل امی صدرات گائے محبوب خدا دے کول گائے جبریل امی صدرات گائے محبوب خدا دے کول گائے معراج دی راتن دسے آئے انسان دارو توبہ وکھرائے انسان دارو توبہ وکھرائے ہر جان ایک دن جانا ہے جدو موت نے آن بلانا ہے جیڑی نکلے اوندے قدماں وچ جیڑی نکلے اوندے قدماں وچ اس جان دارو توبہ وکھرائے اس جان دارو توبہ وکھرائے خشبو دے جولے آندے نے جڑے پاسے آقا جاندے نے خشبو دے جولے آندے نے جڑے پاسے آقا جاندے نے جاواں صدقے نورانی مکھڑے تو جندہ راں وچ چانن وکھرائے جندہ راں وچ چانن وکھرائے استاد جی انمول سخن دے موتیاں نو ونڈایا ہے کئی ہزاراں نے انمول سخن دے موتیاں نو ونڈایا ہے کئی ہزاراں نے انمول سخن دے موتیاں نو ونڈایا ہے کئی ہزاراں نے انمول سخن دے موتیاں نو ونڈایا ہے کئی ہزاراں نے
آثار شاعر ایک پاس آثار شاعر ایک پاس حسان دا رتبہ وکھرا ہے انمول سخن دے موتیاں نو انڈایا ہے کئی ہزاراں نے انمول سخن دے موتیاں نو انڈایا ہے کئی ہزاراں نے اور سارے شاعر ایک پاس حسان دا رتبہ وکھرا ہے حسان دا رتبہ وکھرا ہے حسان دا رتبہ وکھرا ہے حسان دا رتبہ وکھرا ہے. السلام